صلی علی محمد. تمام مرحومین مغفورین دی بلندی درجات واسطے باواز بلند صلوات، اللہم صلی علی محمد و آل محمد. ہادی برحق امام کائنات بقیت اللہ سرکار حجت علیہ السلام دے ظہور پاک واسطے سارے صلوات پڑھو. اللہم صلی علی محمد. ابتدائے مجلس پاک میرے والد مرحوم مغفور مولوی محمد موسیٰ دی بلندی درجات واسطے سارے صلوات پڑھو. اللہم صلی علی محمد. اپنے اپنے گناہاں دی بخشش واسطے باواز بلند صلوات، اللہم صلی علی محمد و آل. نعرہ تکبیر، سارے اونچی بول کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ حیدری، عظمت آل محمد صلوات. اللہم صلی اللہ. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر تنزل الملائکۃ والروح فیہا باذن ربہم من کل امر سلام مطلع الفجر صلوات. سورہ فاتحہ، بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، اییاک نعبد و اییاک نستعین، اهدنا الصراط المستقیم، صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین. بسم اللہ الرحمن الرحیم. قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله احد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد. اللهم اجل لوليك الفرج، اللهم اجل لوليك الفرج. سارے آمین آکھو. اللهم اجل لوليك الفرج. الہی قلبی محجوب، نفسی معیوب، عقلی مغلوم، ہوائی غالب طاعت قلیل، ہوائی غالب طاعت قلیل، معصیت کثیر، ولسان یمکر بالذنوب، فکیف حیلتی یا ستار العیوب. یا علام الغیوب، یا کاشف الکروب، اغفر ذنوبی کلہا بحرمت محمد و آل محمد. یا غفار، یا غفار، یا غفار. رب العالمین اللہ گنہگار جیاں بنداں پیراں تو لے تے سر تک اے بھی اے بن، گناہ ہی گناہ ہے، لیکن محابہ ہے ذات حسین دا. سارے سال دی تے حسرت ہوندی ہے، ذکر پاک دی. کوئی وڈا نہ تاجراں، نہ کوئی وڈا کاروبار ہے، نہ کوئی رقبہ ہے، یہ بہن بھرا دا ترس ہے، یہ حسین دی اماں دا. یہ پھوڑی پاونا، ایک واقعہ میرے ذہن تے آ گیا ہے. فون آپ بند کر بھائی،
ابتدا ہے۔ سارے مذہب دے بہت بڑے عالم گزرن، آقا جعفر شوستری۔ گل سنائے غور نہ، انہاں دی ساری زندگی حرم امام حسین وچ گزری ہے، یعنی مظلوم دا ذکر سویرے اٹھ کے نا زری تے کہ مظلوم دی شہادت پڑھنا، مولا علی اکبر دا ذکر کرنا، صاحب شہداء کربلا دا ذکر کرنا۔ تے اے مضمون پڑھدے ہن تے بھول ویندے ہن، پڑھدے پڑھدے نا بھول ویندے ہن۔ حضرت امام حسین حضرت حبیب ابن مظہر نو حکم دیتا، اے میں حسین دا ذاکر، پھر مجمع کھڑا ہوندا ہے تے بھول جاندا ہے، میں حسین پی آدھا حبیب نو کربلا دے مضمون یاد کرا۔ کربلا دے مضمون یاد کرا، یہ پہلا ذاکر بھی یہ عالم ہے جن دی ذاکر دی شکر حضرت حبیب ابن مظہر دے اگے۔ ہن جڑا واقعہ میں سناونا چاہوں، وہ واقعہ یہ ہے، اس جعفر شوستری نے حضرت حبیب دی ملاقات وچ پوچھا کہ اے حبیب، تیری کوئی زندگی دی حسرت ہے؟ تیری زندگی دی کوئی حسرت ہے؟ حبیب آ کے میری حسرت ہے۔ اس کہ تیری کیڑی حسرت ہے؟ تو کربلا دا شہید ہے، امام حسین دی زری نال تو دفن ہے، تیرا جلے روح نکلا ہے تیرا سارا امام حسین دی جھولی ہے جائی، تے تو راضی اللہ نہیں علیہ السلام ہو گیا ہے، اجن بھی تیری کوئی حسرت ہے؟ جڑی حبیب نے حسرت پیش کیتی ہے وہ حسرت سناونا چاہنا۔ حبیب دے کے آدھے جعفر شوستری، زندگی دی ایک حسرت ہے، اللہ میں کو دوبارہ زندہ کرے تے میں دنیا تے واپس جاواں، جتھوں حسین دا ذکر ہوئے میں مجلس حسین بہ کے راج کے رواں۔ میں جعفر شوستری پوچھا بھی اے حبیب ایڈی حسرت؟ اس کہ تینوں پتہ نہیں، اے حسین دی اماں دی حسرت ہے، بی بی زہرا دی حسرت ہے، اے جڑے تسی عزادار آندے ہو بیت گریا کردے ہو، حبیب دی وجہ یہ حسرت ہے، اے دے مقام دے باوجود حسین دے عزادار ہو۔ میں وہ یاد کرنا پیا، نہ کوئی والد نیک آدمی ہے مجلس حسین جا بڑا وڈا عزادار ہے، نمازی وہ بہت بڑا ہے، روزے دار وہ بہت بڑا ہے، جی تھی وہ زندہ رہی ہے تو اپنا وڈا نا ہا۔ مولا حسین ہے کہ مرن تو بعد ہی تینوں میں مرن نہیں دینا، میں تیری پوری پی جاسی، ہزار مومنین ہزاراں آسن تیرے واسطے دعا کر کے جاسن، اس باپ دی میں دعا میں اج مولا حسین دا صدقہ اے ذکر پاک ایڈے وڈے پروگرام ہو جاندا ہے۔ میں دے میری ایک گل سنو، کوئی بندہ، میں خود خطیب ہاں، کہ کوئی بندہ آ کے نا بھی اے نماز دے منکر، میں خود نماز پڑھا رہی ہوں، ہزار بندے دے قریب بندے جمعہ پڑھتے ہیں ماہ رمضان دے میرے پیچھے، اصل نماز دے منکر نہیں، لیکن میری ایک گل یاد رکھے، نماز دی آڑ چ حسین نو نہ چھوڑی، نماز بھی تیرے متھے جو محراب پہ جاوے تو پھر تو آکھے بھی میں بڑا نمازی ہاں، نماز دی آڑ چ نہ آزاداری حسین چھوڑی نہ علی ولی اللہ چھوڑی، روزے رکھ کے پھر تکبر نہ کریں، میں نمازی تینوں جہنم وچ وکھا سکنا، تو حسین دا ایک عزادار جہنم میں نہیں لکھا سکنا، حسین دا عزادار جہنم وچ نہیں جا سکدا۔ اور میں گنہگار اکھاں نال پڑھے کہ امام حسین دا زوار، امام حسین دا زوار، جے مولا حسین دی ذری چومی ہے، جے مولا حسین دی ذری جا کے سر جھکایا ہے تے گریہ کردہ رہی ہے،
جدن معاشر دا میدان لگ سی نا، 70 بندے تے جہنم واجب ہو سی نا، اللہ آکسی نے کو جہنم بھیجو، اگر زہر حسین آکسی نے جنت بھیجو، اللہ آکسی حسین دا زوار پیا حد ہے، میں انہیں گناہ معاف کرتے نہیں، انہوں جنت بھیج دے، انہوں جنت بھیج دے۔ مولا حسین دا ذکر کائنات دا افضل ترین ذکر ہے، کیوں نہ ہوئے؟ کربلا تو نگاہ تک کر، بھیڑا دے سامنے بھرا مارے گئے، میری یہ دعا ہے، اے حسین دی اماں، اے حسین دی اماں جناب زہرا ساڈے اُتے راضی رہویں، اساں تیرے پتراں دے آزادار ہیں، اگر کوئی غلطی کوتاہی ہو گئی ہے ہو جاندی ہے، انسان جو ہے کریم باپ دی دھی ہے، معاف فرماوے، کیوں نہ اللہ حسین دے ذکر تے جنت واجب کرے، کربلا دے وچ نگاہ تے کر، پتراں دے سامنے ماواں دے سامنے پتراں نوں مارا گیا، کربلا دا نام سن سن کے آسان ہو گیا ہے، یہ جڑے روڑی والا پیر ہے نا، روڑی والا، یہ روڑی والا پیر، یہ جڑے کربلا مولا جاندے ہیں نا، مولا حضور صلی اللہ علیہ وسلم دے، ایک گل وچ ایڈا پتھر بندے ہیں، ایڈا پتھر گل وچ بن کے نا کربلا جاندے ہیں مرشد، تے کسے پوچھا بھی ایڈے سفر دے اُتے تو کربلا دے اپنے جا رہے ہیں، تے گل وچ پتھر کیوں پایا ہوا ہے؟ وہ آدھے اس وجہ تو پایا ہوئے، سر کربلا بلند نہ ہوئے، کربلا سر، کربلا سر میرا بلند نہ ہوئے، میں اس وجہ تو یہ سر نہیں کہ جھکیا رہے، میں کیوں جھکیا رہے؟ انہیں کہ حبیب ابن مظہر دا سر بلند نہیں ہویا، حسین دے قدمہ دو لے دا، اس قسم دی عاجزی پیدا کریے، اس قسم دی عاجزی پیدا کریے، اس قسم دی محبت پیدا کریے، مولا حسین نو بہتے مسلے تے رویے، نماز شب پڑھو تو حسین نو رووو، واجب نماز پڑھو تو حسین نو رووو، کیوں نہ کربلا اج زندہ عزاداری پوری دنیا دے، اج دے دن، اج دے دن کمن پنج پنجھا مقام تے آزاداری جڑا سانوں پتہ ہے تے ذکر ہو رہی ہے، آج دے دن جڑا میرے کو پتہ ہے مقصد بھی، تے باقی تے پوری روح زمین ہے، ہر جگہ تے حسین دا ذکر ہے، حسین دی آزاداری ہمیشہ راسی، بس میں دی کا اپیل آخری، جدن بھی مجلس چائے کرو، روز مجلسہ ہونی ہیں، سارا علاقہ آزاداری دا مرکز بن گیا، ثم الحمدللہ جتھے میں گئے کرو گل ہکا کتے گا، اے جناب زہرا راضی رہ، بس اونج حق ادا نہیں پہ کر سکتے، جی کرنا چاہیے جناب زہرا سارے تے راضی رہ، اے گل میں دین دے کرے کولا، اس نے کہا واحد کائنات عالم خوش نصیب حسین دا عزادار، جن کی شفاعت جناب سیدہ خود کر سکے، جن کی شفاعت خود کر سکے، جڑے بندے زواری امام حسین کیتی ہے نا، مقتل دی کتاب میرے کو موجود ہے، بلکہ میری گڈی وچ بھی پئی ہو سی تقریباً، تے اندے وچ لکھا ہے بھی جس بندے اے انج مولا حسین دی ذری نو چومے نا، تے اتھوں ہانج لوڑ کے نا اللہ دی کریمی دیکھ، حسین دا خرچ دیکھ، بھئی چھویں امام دا فرمان نکل کیتا ہے، انہیں چھویں اور اٹھویں دا، بھئی اتھوں تائیں میں ذری حسین دا بوسہ دیتا ہے، کہ تیرے منہ چوں نکلے نا ہائے حسین، ہائے حسین، تے تیری ہانج لوڑ کے اتھے آ گئی ہے نا، اللہ فوراً سجے مونڈے والے ملائکہ ملک نو آکھا ہے کہ یہ ہے ہن میرے حسین دا آزادار،
اندے نام اعمال وچ 20 لاکھ حج دا ثواب لکھ دے، 20 لاکھ حج دا ثواب۔ صحابی کیا مولا 20 لاکھ حج دا ثواب، 20 لاکھ حج دا ثواب؟ امام نے فرمایا 20 لاکھ حج دا نہیں، 20 لاکھ عمرے دا ہی ثواب اس دے نام اعمال وچ۔ صحابی کیا 20 لاکھ عمرے دا ثواب، 20 لاکھ عمرے دا ثواب؟ مولا نے فرمایا 20 لاکھ غلام آزاد کرن دا ثواب اس دے نام اعمال وچ۔ ہو سکے جی 20 لاکھ غلام آزاد کرن دا ثواب۔ میرے 6ویں امام نے فرمایا، گل سنو، جیرا میرا دادے حسین دا زوار ہے نا، اوندا حج عام حج نہیں، او حج ہے جیرا میرے نانے محمد دے پیچھے پڑا ہویا ہو، میرے نانے محمد دے پیچھے پڑا ہویا ہو۔ کچھ لوگ اٹھ پین جڑے حسین دے مشن نال مذاق کر رہے ہیں، نہیں، اے بھین بھرا دا خرچ دے، بھین بھرا دا خرچ دے، یعنی اے تم را بھئی، اے جڑا مقتل ہے نا، مقتل، مقتل اے خیام تو تھوڑا دور ہے وے، یہ ہن بھی پچھلے مہینے شعبان میں کربلا مولا شام ایران دیا رات تے گیا، کافی دفعہ میں ہو مظلوم میں کربلا دی شفقت تے میں ہوا نا، روایت سنا ہے میری کہ میں لکھنؤ دے ایک عالم دی زبانی کربلا مولا مولا حسین دے روزے تے سنی ہے، مولا امام حسین دے روزے مجلس سنی پی لکھنؤ دے علماء پڑھ دے پین آقا احتشام زیدی صاحب، میں بہ گیا، انہاں میرے منوا کہ تو بھی پڑھ، میں پڑھی، پھر انہاں میرے بعد میں انہاں پڑھی، تے انہاں جڑا جملہ پڑھے نا، یقین جانو پیر شاہ شاہ صاحب ذوالقرنان شاہ صاحب، اسی سارا دن روندے رہے ہیں، رات دا روندے رہے ہیں، انہیں کہ بھی اے ہے وے مقتل، اے مقتل ہے نا، آسان کہ جی بالکل مقتل، وہ تھا کہ او خیام ہے، اگے ہاں ٹیبا، ٹیبا، یقین جانو اس روایت تو بعد نا کہرام برپا ہو گئی ہے، نہ مردان کا پتہ لگتا ہے نہ عورتوں کا، انہیں کہ بھی یہ ٹبا ہے، اس کے بھی یہ بیبیاں تلہ زینبیہ تے کیویں پہنچی ہیں، حسین دی بہن تلہ زینبیہ بالکل نزدیک آ جا رہا ہے نا، بھی اتنے کیویں پہنچی ہیں، اس جڑا لفظ آخ ہے نا، وہ لفظ بندے سے جگر چیر دے، اس آخ ہے تو میں تو لکھا ہے، اس آخ ہے بھائی یہ بیبیاں آیا کیویں ہیں، انہوں نے آخ ہے شمر ملعون نے حسین دی گردن تے اس زور نال ضرب ماری ہے نا، اس زور نال ضرب ماری ہے، ضرب دی دھمک گئی ہے خیام وچ، یعنی وہ اسے زور نال مارا نا، کیونکہ حسین دے گل تے پنجتن پاک دا گل آئی، بی بی زہرا دا ہاتھ آئی، انہیں اس زور چھڑا والا جو کوئی نہیں آئی، جنہ ڈر رہے انہیں تے بازو قلم ہو گیا نا، ہوں اس زور نال ضرب ماری ہے، بی بی زینب تو خیمہ چھوٹ گئی ہے، دیکھ یا دی ہمہ فضا کلہ پیا مری میں، کلہ پیا مری میں، میرا اللہ حسین دا صدقہ، حسین دے ذکر دا صدقہ، اساں ساریاں دے گناہ معاف فرما، امام زمانہ دا ظہور قریب تر ہے، الہی جڑے شک شبات لوگ پوا رہے ہیں انہاں شک تو محفوظ فرما۔
مخلص سچا حسین دادادار بند توفیق عطا فرما. میرے سینئر بھائی میرے بھائی نادر ماسے خان جو وہ ممبر پاک دے تشریف رکھ دین بیمار رہن دین اس ذکر حسین دا صدقہ مولا شفا کلی عطا فرما. دعا ہے سارے عزاداراں دی ہمیشہ خیر ہوے. ذکر پاک جڑا ہے شروع ہو چکا ہے. مولا تن جزائے خیر عطا فرماوے. دعائے ظہور امام زمانہ. بسم اللہ الرحمن الرحیم. اللہم کن لولیک الحجت ابن الحسن علیہ السلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعات وفی کل ساعات ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا تاو تسکنہ ارزق طوعا وتمتعہ فیہا طویلا. الہی اس عزاداری دا صدقہ اس دا بدلہ امام زمانہ دا ظہور فرما. سارے آمینہ کو سرکار حجت دا ظہور فرما. الہی امام وقت دا ظہور فرما. امام دی زیارت تو مشرف فرما. سرکار دے نوکریں شمار فرما. اساں ساریاں نو بار بار کربلا مولا دی زیارت نصیب فرما. امام حسین علیہ السلام دا سچا شیعہ بابدار نوکر بن دی توفیق عطا فرما. میرے بھائی ساجدن او بیمار رہندن مولا حسین دا صدقہ شفا کلی عطا فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم. اللهم صل على محمد وآل محمد. صلوات سارے پڑھو تے باوازے بلند پڑھو. اللہ صل على سارے صلوات پڑھو. اللهم صل على محمد وآل محمد. آو سے